ربیع الاول دے اندر نبی پاک نال محبت دی ولادت بناؤن والے پیارے انج نہیں محبت کری دی کہ چہرہ بھی منڈائی جائیں، داڑھی بھی منڈائی جائیں، شراباں بھی پیتی جائیں، اللہ تاشاں بھی کھیلی جائیں، سگرٹاں بھی پیتی جائیں، ہر دنیا دا برا کم کیتی جائیں تے اپنے آپ نو نبی پاک دا ممتی بھی اخلوا لوے۔ نانیاں پیارے اصلاح کر لے، اپنی اصلاح کر لے۔ اللہ دا قرآن کہندے کل قیامت نو اپنے ہتھاں تے چک وڈے گا اور پھر روئے گا، کرلائے گا، رو رو کیسن دنیا والے بیج ربا ایک واری، رو رو کیسن دنیا والے بیج ربا ایک واری، من کے قرآن حدیث نبی دی کرساں تابع داری، حکم غسی گن دنیا اندر مول نہ ہرگز جانا، حکم غسی گن دنیا اندر مول نہ ہرگز جانا، وچ جہنم ہمیشہ رہنا دائم برا ٹھکانا۔ میں تینوں پاک نبی نال محبت کرنا والیاں دا حال سناواں۔ اللہ اکبر، اللہ اللہ۔ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے مدینے دے شہزادے چودھری صحابیاں وچوں صحابی نے لینڈ لارڈ بیوروکریٹ اللہ کاروبار تے بزنس مین صحابی ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ پیارے انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اس صحابی دی غلامی کردے نے، ان دے کولے نوکر کھڑے نے پیارے انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک دن اللہ اکبر مسجد نبوی دے وچ اعلان ہو گئے، رب دا قرآن آ گئے، اللہ پاک والو وحی آ گئی ہے، فرمایا ہے میرے محمد صلی اللہ علیہ وسلم جی اپنے صحابیاں نو اعلان کر دیو، اپنے منن والیاں نو اعلان کر دیو۔ جی جی اللہ جی کیڑا اعلان؟ فرمایا شراب حرام ہو گئی ہے، آج تو بعد شراب نہیں پینی۔ اوڑ کلونی دے رہن والیاں دوستا ہو کے مسلمان امتی تے تیری شادی تے شراب چلے تو کہ جا مسلمانے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ پھر بھی تو مسلمانے بڑے تڑلے دے نال نماز 5 ٹائم تو نہ پڑے پھر بھی مسلمانے مسلمان آئے۔ اللہ شراب تو پیویں پھر بھی مسلمانے، مجرے تو کرائے پھر بھی مسلمانے، سودی کاروبار تو کرے پھر بھی مسلمانے، اپنی عورتوں نو پردہ نہ کرائے پھر بھی مسلمانے۔ اللہ اکبر، وراثت صحیح تقسیم نہیں کرتا پھر بھی مسلمانے، حلال حرام دی تمیز نہیں کرتا پھر بھی مسلمانے، اللہ گندیاں گندیاں گالیاں کڈنے پھر بھی مسلمانے، اپنی بیوی نال برا سلوک کرنا پھر بھی مسلمانے، اپنی اولاد نال برا سلوک کرنا پھر بھی مسلمانے۔ آؤ لوگو رب دا قرآن کدے نہیں پڑھیا پھر بھی مسلمانے، صبح شام دے ذکار نہیں کیتے پھر بھی مسلمانے۔ اللہ اکبر، اپنا لباس مسلمانہ وانگ نہیں بنایا، اپنا چہرہ مسلمانہ ورگا نہیں بنایا پھر بھی مسلمانے۔ اللہ اللہ اللہ۔ آپ مسلمانہ دی میں گل سنان لگا، کلمہ پڑھنے والیاں دی گل سنان لگا، محبت کرنے والیاں دی میں گل سنان لگا۔ پیارے ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ اپنے ڈیرے تے بیٹھے نہیں، پرے پچیت لگیے، اجے شراب حرام نہیں سی ہوئی، اجے شراب دے حرام ہون دا حکم نہیں سی آیا، بس انہاں فرمایا شیطانی کھیلے ان دے نال عقل معوف ہو جاندی ہے، پھر حکم دوبارہ آیا تے شراب حرام ہوئی ہے۔ آج شراب حرام ہوئی ہے، اللہ دے پیارے پیغمبر نے صحابہ نو مسجد دے اندروں روانہ کر دیتے، جاؤ مدینے دیاں گلیاں دے اندر اعلان کر دیو، مدینے والیاں نو دسیو رب دا قرآن آ گئے، محمد دا فرمان آ گئے صلی اللہ علیہ وسلم، آج تو بعد شراب نہیں جے پینی، شراب اللہ پاک نے حرام کر دیتی ہے۔ ایک صحابی ابو طلحہ انصاری دی گلی دے اندر جا رہے، چل دیا اعلان کردہ جا رہے، او مدینے والے ہو ایک ضروری اعلان سن لو، اللہ اکبر، اللہ
پاک تے قرآن اتار دیتے، اللہ دے رسول تے وحی آ گئی ہے، اللہ دے رسول فرماندے نے شراب حرام ہو گئی ہے، شراب نو حرام کر دیتا گیا ہے۔ او مدینے دے رہن والے ہو، او نبی پاک نال محبت کرنے والے ہو، آج تو بعد شراب نہیں جے پینی۔ اللہ اللہ ابو طلحہ انصاری اپنے ڈیرے تے بیٹھے پرے پچایت سن رہے نے، اچانک آواز آئی ہے، فرمان لگے ہو ڈیرے والے نو خاموش ہو جاؤ، اعلان سنو زور نال، توجہ نال اعلان سنو۔ ایڈا اسی آواز آ رہے، توجہ کرو اعلان کس گل دا ہو رہا ہے۔ انس بن مالک نو فرمایا انس اے بیٹے، انس چھوٹے جانے اجے، انس دی داڑھی مچھ بھی اجے نہیں آئی، فرمایا انس جا دروازے تے ویخ کس گل دا اعلان ہو رہے ہیں۔ پیارے انس بن مالک دوڑ کے دروازے تے آ گئے، دروازہ کھولے، اچانک گلی دے اندر صحابی رسول آ رہے نے اور اعلان کر دے آ رہے نے، کی فرماندے نے او مدینے والے ہو، اللہ دا قرآن آگے فرمایا شراب حرام ہو گئی ہے، آج تو بعد مسلمانہ نے شراب نہیں پینی۔ حضرت انس بن مالک نے جلدی جلدی دروازہ بند کیتے، اندر آئے نا، ابو طلحہ انصاری پوچھن لگے انس کیڑی گل ہے، کس چیز دا اعلان ہو رہے؟ حالانکہ پیارے ابو طلحہ نے شراب دا پیالہ ہاتھ دے اندر پکڑے آئے، شراب پیش کیتی گئی ہے، سارے ڈیرے تے شراب چلتی پئی ہے۔ اچانک پتہ لگیا کہ قرآن آ گیا ہے، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان آ گیا ہے، اللہ اکبر منن والیاں چس کراتی منن دی، میں تے تو من دے ہی نہیں ہے، 30 سال ہو گئے سودی کاروبار نہیں چھڑ دے، اللہ حرام کھانا نہیں چھڑ دے، عیاشیاں کرنیاں نہیں چھڑ دے، مجرے کرانے نہیں چھڑ دے، اپنے موبائل دا ڈیٹا کھول، او نوجوانہ مسجد تے مسلمان نظر آنے، بازار چ کچھ ہور نظر آنے، کلا ہوئے کچھ ہور نظر آنے، اللہ دکان تے ہوئے کچھ ہور نظر آنے، او واہ مسلمان اللہ اللہ آ ویخ میں مسلمان صحابیاں دی گل سنا رہے ہیں۔ پیارے ابو طلحہ انصاری او میں شراب دے پیالے اتے ٹیبلاں تے واپس رکھ دیتے اور فرمان لگے اے انس بن مالک چک شراب دے مٹکے، چک ساری شراب کٹھی کر تے دروازے دے سامنے روڑ دے۔ اللہ اکبر اللہ اللہ۔ حضرت انس بن مالک فرماندے نے میں ساری شراب کٹھی کی تھی، جا دروازے تے ڈولی ہے، اجے دروازے تے ڈولنا پیائے تے گلی دے اندر شرابے میں رڑی ہوندی ہے جی میں پانی دا سلاب آ گیا ہے۔ اللہ اکبر اللہ اللہ۔ انج منی دے محبت ہووے تے انج دی محبت ہوندی ہے، آقا نال پیارے تے انج دا پیار کر لے۔